وسلم علیک یا حبیب اللہ۔ شاہ جی میرا دل کر رہا ہے کہ میں ایک حمدیہ مناجات اتھوں آغاز کراں، جڑا بندہ سننا چاہتا ہے ہاتھ کھڑا کر کے ایک باری سبحان اللہ کے سائیں تو نہ کرے ہو سائیں تو نہ کرے تے کرے ہو کیڑا میریاں سب ضرورتاں پوریاں لوکی تک دے عیب گناہ میرے میں تے تکنا تیریاں ربا میرے یوتے کرم کما مولا میں نو معاف کر دے ربا میرے یوتے کرم کما مولا میں نو معاف کر دے ربا میرے یوتے کرم کما مولا میں نو معاف کر دے ہاتھ کھڑا کرنا ہے میرے لکھاں وچوں دکھڑے مکا میرے لکھاں وچوں دکھڑے مکا جڑا چاہندے ساڈے گناہاں دی معافی ہو جائے تو میں ہاتھ لہرا کے کہنا یار میرے لکھاں وچوں دکھڑے مکا مولا میں نو معاف کر دے ربا میرے یوتے کرم کما مولا میں نو معاف کر دے کہنے ربا میرے یوتے کرم کما اویس بھائی محسن بھائی بڑی توجہ چاہ رہے ہیں شاہ جی ابا بیلا کولو ہاتھی بھی مراوے تو مراوے تو ابا بیلا کولو ہاتھی بھی مراوے تو مراویں تو وچ پتھراں دے کیڑے بھی رجاویں تو رجاویں تو
جے تو چاہے آوے جاوے جے تو چاہے آوے جاوے ہاتھ کھڑا کرنا یار مولا میں نو معاف کر دے ربا میرے اتے کرم کما مولا میں نو معاف کر دے ربا میرے اتے کرم کما شاہ سکلین دا سکلین دا پاک سیدہ دے حسن و حسین دا حسین دا ہاتھ کھڑا کرنا یار پاک زہرا دے حسن و حسین دا حسین دا ہاتھ کھڑا کرنے پاکاں واسطے پاک زہرا دے حسن و حسین دا حسین دا پاک سیدہ دے حسن و حسین دا حسین دا دور ہووے ہر میرے تو وبا دور ہووے ہر میرے تو وبا ہاتھ کھڑا کر رہے ہیں مولا میں نو معاف کر دے ربا میرے اتے کرم کما مولا میں نو معاف کر دے ربا میرے اتے کرم کما آنکھوں مل کے سبحان اللہ لسانی ساؤنڈ ظفر والا یہ ساؤنڈ میرا اپنا ہی ساؤنڈ ہے ماشاءاللہ اللہ کریم تو انہوں برکتاں دے بہت اچھا اپریٹ کر رہے ہو تیرے پیار وچ زندگی گزارا میں گزارا میں ہاتھ کھڑا کرنا یار تیری راہ وچ تن من وارا میں وارا میں مینو نیکاں والے رات چلا مینو نیکاں والے رات چلا میں تھوڑی آواز سننا چاہ رہے ہیں مولا میں نو معاف کر دے ربا میرے اتے کرم کما مولا میں نو معاف کر حق چار تاجدار ختم نبوت حضرات ایک بالکل نئی نعت جان شعر پیش کرنا چاہ رہے ہیں
وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہاتھ کھڑا کرنا تے کہنا ہے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے علماء بیٹھے نے اے شیر تے میں سٹیج تو شاباش لینی ہے تواڈے کولوں سبحان اللہ چاہیے اچھی سننا شیر 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے کہنا یار ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے شاہ جی محسن بھائی گویا کہ الحمد تلے وناس تائی گویا کہ الحمد تلے وناس تائی یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں جڑا من گیا بولے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہن توجہ رکھنی ہے جنہ ظلم کمایا نال محمد دے جنہ ظلم کمایا نال محمد دے جنہ ظلم کمایا نال محمد دے اونا دیاں بھی یاریوں گاتاں لکھیاں نے اونا دیاں بھی یاریوں گاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے شعر میں پھر پڑھنا چاہ رہے ہیں جنہ ظلم کمایا نال محمد دے جنہ ظلم کمایا نال محمد دے اونا دیاں بھی یاریوں گاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں جگہ گواہ ہو جائے یار ایک ہی آواز ہے سارے مجمع جو ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ایک بڑی پیاری نعت یا رسول اللہ
अवैस भाई मैं कोशिश होंदी है हर जगह ही दो तीन इशार पेश करा शाह जी ते अज मैं दो तीन इशार पेश करना चाह रहा हूँ बड़ी प्यारी नात शरीफ एक बारी सुभान अल्लाह दब के कह दियो मैं गदाए मुस्तफा हूँ मेरा आसरा नबी है मैं गदाए मुस्तफा हूँ मेरा आसरा नबी है जिदा आसरा नबी है भावे को स्टेज पे बैठा या थल्ले बैठा या खड़ा है हाथ खड़ा करके कहना है मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है किसी गैर से क्यों मांगो किसी गैर से क्यों मांगो इस दर पे क्या कमी है मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है शाह जी इस महफिल दी पूरी महफिल दी जान शेर है जेड़ा मैं सुनाना चाह रहा हूं चांद भाई थोड़ी तवज्जो चाह रहा और मेरे दिल के बिल्कुल करीब बहुत ही करीब मैं बड़ी मोहब्बत नाल शेर नु पढ़ना बड़ी तवज्जो चाह रहा अगर समझ आए तो दोवें हाथ खड़े करके सुभान अल्लाह कहना है पहले सुनो जो है वारिसान जन्नत मेरे पेशवा वही है जो है वारिसान जन्नत मेरे पेशवा वही है मुश्किल में मेरी हर पल मुश्किल में मेरी हर पल मुश्किल कुशायली है मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है मैं गदाए जिदा आसरा नबी हो बोले मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है अल्लाह तो सारे मदीने ले जाए आखो आमीन शेर सुन के सुभान अल्लाह कहना है ऊंची पहले सुनो मेरी लाज रख लो आका मुझे फिर बुला लो दर पर सोने मेरी लाज रख लो आका मुझे फिर बुला लो दर पर क्योंकि मेरी चश्म दर की हसरत मेरी चश्म दर की हसरत रोजे की हाजिरी है मैं गदाए मुस्तफा हो मेरा आसरा नबी है मैं गदाए मुस्तफा हो मेरा
میرا آسرا نبی ہے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. عالم اسلام کی معتبر شخصیت، میرے علاقے کی معتبر شخصیت، پیکر خلوص و محبت، مصنف کتب کثیرہ حضرت علامہ مولانا مفتی محمد اقبال قدری صاحب تشریف لائے. ان کے ساتھ شہر سیالکوٹ کی معتبر ترین شخصیت، پیکر خلوص و محبت، سفیر قافلہ امن، درویش اہل سنت، عاشق مدینہ، محترم مکرم الحاج محمد جاوید صاحب اللہ والے، آپ پوری وجاہت کے ساتھ جلوہ گر ہوئے. ایوانہ حسین اور خیمہ مصطفیٰ میں خوش آمدید، مرحبا جی آیا نو. بھئی تمام احباب محبت کے ساتھ تشریف رکھیے. ادب محبت کے کرینوں میں ماشاءاللہ. نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ حیدری. قبلہ پیر صاحب تشریف لے کے آگے صدات تھا صدارت پہ، اور علامہ محمد اقبال قادری صاحب آپ بھی تشریف رکھ دینے ماشاءاللہ. ایک واری سبحان اللہ آکھو سارے. ادھروں میرے ایک ویر نے حکم کیتا ہے شیر پھر پڑھیا جائے. جڑا حسینی بیٹھے دو میں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ آکھے. جو ہے وارثان جنت میرے پیشوا وہی ہے. جو ہے وارثان جنت میرے پیشوا وہی ہے. مشکل میں میری ہر پل، مشکل میں میری ہر پل مشکل کشایلی ہے. میں گدائے مصطفیٰ ہوں، میرا یاسرا نبی ہے. ہاتھ کھڑا کر کے لہرا کے آکھو یار. میں گدائے مصطفیٰ ہوں، میرا یاسرا نبی ہے. کسی غیر سے کیوں مانگو، کسی غیر سے کیوں مانگو، اس در پہ کیا کمی ہے. ہاتھ کھڑا کر. میں گدائے مصطفیٰ ہوں، میرا یاسرا. شاہ جی شاعر نے مقتج کمال کر دیتا ہے. سننا شعر. یہ ظہیر غم کیوں کھائے، اچھی گزر رہی ہے. یہ ظہیر غم کیوں کھائے، اچھی گزر رہی ہے. کیونکہ نبیوں کے تاجور نے، نبیوں کے تاجور نے جولی میری بری ہے. میں گدائے مصطفیٰ ہوں، میرا یاسرا نبی ہے. یہ ظہیر غم کیوں کھائے، ہر بندہ اپنے حال ویکھے. یہ ظہیر
غم کیوں کھائے اچھی گزر رہی ہے نبیوں کے تاجور نے نبیوں کے تاجور نے جولی میری بری ہے میں گدائے مصطفیٰ ہوں میرا یاسرا نبی ہے میں گدائے مصطفیٰ ہوں میرا آسرا نبی ہے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ عالم اسلام کی خوبصورت آواز پوری دنیا میں ملک پاکستان خصوصاً شہر سیالکوٹ کا ایک معتبر حوالہ سپہ سالار غلامان حسان استاد ثنا خان، میری مراد محترم المقام عزت معاب جناب محمد شکیل اشرف قادری صاحب پوری وجاہت کے ساتھ جلوہ گر ہو چکے، حضور کی بزم میں خوش آمدید، مرحبا، جی آیا نو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ قبلہ شکیل بھائی تشریف لے کے آگے میرے بعد خوبصورت انداز اندر اپنی حاضری پیش کریں گے۔ تشریف رکھو سارے مل کے ایک باری سبحان اللہ کھو، ایک بڑی پیاری نعت شریف وہ دے 2-3 اشعار سماعت کرو۔ چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا سجدہ دے ویڑے جو بیٹھے ہو تو میں ہاتھ لہرا کے کہنا سبحان اللہ۔ چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دائے ونڈ دائے جڑا کھاندے صدقہ ہاتھ لہرا کے کھڑے یار ونڈ دائے خدا صدقہ حسنین دنانے دائے ونڈ دائے خدا صدقہ حسنین دے نانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا آ جاوے کوئی منگتا پنج تن دے دوارے تے آ جاوے کوئی منگتا پنج تن دے دوارے تے آ جاوے کوئی منگتا
پنج تن دے دوارے تے سو رب دی بنا دے دے سلطان زمانے دا سو رب دی بنا دے دے سلطان زمانے دا ونڈ دائے خدا صدقہ ہاتھ لہرانا ہے حسنین دے نانے دا چل دائے صدا لنگر پنج تن دے گرانے دا حاصل کلام شیر خیرات بھی دے دینے حضور دے کر دی شان سننا خیرات بھی دے دینے نل کر دے دعاوانے خیرات بھی دے دینے نل کر دے دعاوانے خالی نہ روے دامن کسے اپنے بیگانے دا خالی نہ روے دامن کسے اپنے بیگانے دا آخر تے جناب علی دی بارگاہ چ ایک دو شعر پیش کرنے تو بعد ایک شعر مولا حسین دی بارگاہ چ اور جلدی نال اپنی حاضری دی میں وائنڈ اپ کر رہے ہوں لانا میں صبح و شام لانا میں صبح و شام نعرہ حیدر دا حسینی بندہ کھڑا کرے تے آکھے لانا میں صبح و شام نعرہ حیدر دا لانا میں صبح و شام نعرہ حیدر دا میری جند تے جان نعرہ حیدر دا میری جند تے جان نعرہ ہاتھ کھڑا کرنا ہے حیدر دا لانا میں صبح و شام نعرہ حیدر دا لانا میں صبح و شام نعرہ حیدر دا شاہ جی جڑا بندہ ہون تک بھی نہیں بولیا میرا دعویٰ کہ شعر تو بولے گا ضرور اگر انہوں سمجھ آ گئی تھے اے منافق دے دل تے خنجر چلدا چلدا اے منافق دے دل تے خنجر چلدا چلدا جد کوئی ملنگ علی علی کردا ہے جد کوئی ملنگ علی علی کردا ہے میرے والے ویکھنا ہے ایسا تیر کمان نعرہ حیدر دا ایسا تیر کمان نعرہ حیدر دا لانا
لانم صبح و شام نعرہ حیدر دا لانم صبح و شام نعرہ حیدر دا حضرات آخری شعر جناب حسین دی بارگاہ چ پڑھ کے تے میں اجازت لے رہا ہوں بڑا کلوز کر دیتا میں احمد نہیں احمد نہیں ہر پاسے چرچا حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا ہاتھ کھڑا کرنا ہے احمد نہیں ہر پاسے چرچا حسین دا جگ سارا کھاندا پہ آئے جگ سارا کھاندا پہ آئے صدقہ حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا احمد نہیں ہر پاسے حسینی بندہ کھڑا کرے یار چرچا حسین دا جگ سارا کھاندا پہ آئے جگ سارا کھاندا پہ آئے صدقہ حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا سننا شعر کھولیا حسین نے کربل چرازے نظر میں اللہ دی ہاں میری او نیازے نظر میں اللہ دی ہاں میری او نیازے اللہ نال ویکھ ذرا اللہ نال ویکھ ذرا رشتہ حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا حضرات آخری شعر ہے میری حاضری دا دو میں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کو مشکل بھائی آپ دی توجہ چاہ رہے ہیں قبلہ شاہ صاحب خدا فرما رہے ہیں کہ میرے حسین بس ایک کم تیرا ہے میرے حسین بس ایک کم تیرا ہے اج تو تیرا ہویا جو جو میرا ہے اج تو تیرا ہویا جو جو میرا ہے ویکھیا خدا نے جدوں ویکھیا خدا نے جدوں خرچہ حسین دا احمد نہیں ہر پاسے چرچا ایک باری آنکھوں سارے پاویں کہ کھڑا یا بیٹھا ہے یا سٹیج تے بیٹھا ہے دو میں ہاتھ لہرا کے ایک باری گواہی ہو جائے یار احمد نہیں ہر پاسے چرچا حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا ہاتھ کھڑا کرنا ہے جگ سارا کھاندا پہ آئے جگ سارا کھاندا پہ آئے صدقہ حسین دا احمد نہیں ہر پاسے چرچا حسین دا